آقا دی بارگاہ وچ پھول نشاور کرنے سن میں بلکہ میں نے یاد آیا ناز شریف دے اشعار نے جڑے کہ میرے محترم ساڈے سراں دے تاج حضرت علامہ مولانا غلام مصطفیٰ شافی صاحب نے پڑھے اور لکھے سے یا نبی علی دوبارہ آپ کا یا نبی علی دوبارہ آپ کا بے سہاروں کو سہارا آپ کا یا نبی علی دوبارہ آپ کا بے سہاروں کو سہارا آپ کا غیر کی جانب وہ دیکھے کس لیے غیر کی جانب وہ دیکھے کس لیے جس کو ہو گیا نظارہ آپ کا شیر تار بولنے تک تہاڈی سبحان اللہ نکل جائے نجدی ٹھہرے گا وہاں پر کس طرح نجدی ٹھہرے گا وہاں پر کس طرح جس جگہ لگتا ہو نعرہ آپ کا جس جگہ لگتا ہو نعرہ آپ کا نعرہ رسالت نعرہ رسالت کب بلاؤ گے مجھے دربار پر کب بلاؤ گے مجھے دربار پر کب حکم ہوگا نبی جی آپ کا کب حکم ہوگا نبی جی آپ کا یعنی آگے شید میں انہوں نے کیا ہوئے گا اس کو بھی در پہ بلا لو یا نبی اس کو بھی در پہ بلا لو یا نبی مگتا ہے شاکر نکارہ آپ کا مگتا ہے شاکر نکارہ آپ کا یا نبی علی دوبارہ آپ کا یا نبی علی دوبارہ آپ کا بے سہاروں کو سہارا آپ کا تو حضرت محترم بلا تاخیر مائک انہاں دے حوالے دینا کہ سانو آقا دے فرمان سان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیداری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت علامہ مولانا غلام شاکر الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بڑی محبت نال درود و سلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا
جد الحسن والحسین وعلى آلك وأصحابك یا راحت العاشقین ساڈے ول سونیا نگاہ کدوں ہونیاں ساڈے ول سونیا اے نگاہ کدوں ہونیاں دسو منظور اے دعاواں کدوں ہونیاں ساڈے ول سونیا نگاہ کدوں ہونیاں دسو منظور اے دسو منظور اے دعاواں کدوں ہونیاں ساڈے ول سونیا ایک ایک ذرے وچ رکھیاں شفاواں نے ایک ایک ذرے وچ رکھیاں شفاواں نے بوسے تیرے قدماں دے لے جن راواں نے لے جن راواں نے ساڈیاں نصیباں وچ ساڈیاں نصیباں وچ او تھاواں کدوں ہونیاں ساڈے ول سونیاں نگاہ کدوں ہونیاں ساڈے ول سونیاں نگاہ کدوں ہونیاں دسو منظور اے دسو منظور اے دعاواں کدوں ہونیاں ساڈے ول سونیاں تکھیاں جدائیاں دیاں تپاں دل ساڑیا تکھیاں جدائیاں دیاں تپاں دل ساڑیا اینی گل دس دے خدائی دے لاڑیا خدائی دے لاڑیا اے تپاں کدوں مکنیاں تے چھاواں کدوں ہونیاں اے تپاں کدوں مکنیاں تے چھاواں کدوں ہونیاں ساڈے ول سونیاں نگاہ کدوں ہونیاں ساڈے ول سونیاں رو رو ساری زندگی جدائیاں وچ گالی ہے رو رو ساری زندگی جدائیاں وچ گالی ہے ساڈی ہن زندگی دی شام ہون والی ہے شام ہون والی ہے اے تپاں کدوں مکنیاں تے چھاواں کدوں ہونیاں اے تپاں کدوں مکنیاں تے چھاواں کدوں ہونیاں ساڈے ول سونیاں نگاہ کدوں ہونیاں دسو منظور اے دسو منظور اے دعاواں کدوں ہونیاں ساڈے ول سونیاں عشق دے بیماراں نوں تے دارو کوئی نہیں چاہیدا عشق دے بیماراں
दारू कोई नहीं चाहिदा उन्हां दा इलाज ते दीदार सोने माही दा उन्हां दा इलाज ते दीदार सोने माही दा दीदार सोने माही दा इश्क दे बीमारां नूं शिफावां कर दोनिया इश्क दे बीमारां नूं शिफावां कर दोनिया साडे वल सोनिया निगाहां कदोनिया दसो मंजूर है दुआवां कदोनिया साडे वल सोनिया। ग्रामी कदर उस्ताद हुफ़ाज़ हज़रत अल्लामा मौलाना हाफिज़ मोहम्मद अशरफ सियालवी साहब, हज़रत अल्लामा मौलाना कारी मोहम्मद जाफ़र चिश्ती फरीदी साहब, खतीब जामे मस्जिद गुज़ार मदीना, हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद तैयब साहब, खतीब जामे मस्जिद चन्योट, हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद ताहिर साहब और बानी महफिल साहबज़ादा मोहम्मद नसरुल्लाह साहब, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। मेरे तो कबल तुसा हज़रत अल्लामा मौलाना हाफिज़ मोहम्मद ताहिर सियालवी साहब कोलों मेरे आका दी नात सुनी, हज़रत मौलाना हाफिज़ कारी मोहम्मद जाफ़र साहब कोलों मेरे आका अलैहिस्सलाम दी शान सुनी खिताब दी शक्ल च, और हज़रत मौलाना कारी मोहम्मद ज़फ़र साहब आप सरगोदा आप दे कोलों मेरे आका दी शान सुनी नज़म दी शक्ल दे अंदर। जिन्हें दोस्त तुसी आए बैठे हो, अज असी हाफिज़ मोहम्मद अशरफ सियालवी साहब दी रहश गाह ते दूसरी सालाना महफिल पाक दे अंदर हाजिर हाँ। अल्लाह ताला मेरी तुहाडी सब दी हाज़री कबूल फरमाए। अल्लाह इन्हां नूं भी सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए और अल्लाह ताला इन्हां दी औलाद नूं इन्हां दे साहबजादगां नूं भी इन्हां दे नक्शे कदम ते चलण दी तौफीक अता फरमाए। मुनासिब वक्त दे अंदर गुज़ारिशात करांगा, अगरचे सर्दी है लेकिन इन्नी ज़्यादा भी नहीं, इस वास्ते मेरी जुबान चो अल्लाह दा कुरान सुनो, आका अलैहिस्सलाम दा फरमान सुनो, कोई और गल पसंद आ जाए तो फिर की आखना है? सारे एक बार कह दो ले, बस एक बारी तुहाडे को कहा है हुण मूड बन जाए तबीयत मन जाए कह छड्डियो, ना तबीयत मन्ने तो ना आखियो। इंशाअल्लाह बिल्कुल मुख्तसर भी बयान नहीं होएगा तो बहुत लंबा भी बयान नहीं होएगा। मुनासिब वक्त के अंदर आखिर हाफिज़ ताहिर सियालवी साहब ने इन्ना इंतजाम किया तो कुछ ना कुछ तो फिर बयान करना ही पेगा। ये मैनू फरमा रहे सन कि इस दफ़ा पिंड के अंदर जिन्नियां तकरीरां हुई ने वो अकायद ते हुई ने, ते साडे वाली जिहड़ी महफिल है ना उहदे विच इस्लाही मौजू बयान करना है। तो मैं क्या अज इस्लाही मौजू बयान कर लेने। तो जो फरमाओ अल्लाह फरमांदा या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालियो, कू अनफुसकुम व अहलीकुम नारा, ईमान वालियो अपने आप नूं ते अपने घर वालियां नूं अग तो बचा लो। अग तो बचन का तरीका की है? घर वाले अग तो बचाने का तरीका की है? जिस अल्लाह ने कायनात बनाई, छोटे बच्चे गल्लां नहीं करनियां, तुसी मेहमान तो नहीं आए? अच्छा मैं गल्लां नहीं करनियां,
مہمان ہون تو پھر محسوس کر جاندے نا کہ مولوی صاحب نے ساری بےزتی کر دی. ہاں توجہ کرو. تو گزارش یہ ہے کہ جس اللہ نے جنت بنائی ہے انہیں سانو جنت جان دے طریقے دسے تے جڑی انہیں جہنم بنائی ہے او دے کولوں بچن دے بھی طریقے دسے. اللہ نے تے ہر گل کھول کھول کے بیان کر دیتی اور اس تو بعد میرے نبی نے مزید کھول دیتی. بڑی سادہ جی مثال ہے. اکثر وچ سٹوڈنٹ بیٹھے نے, کئی ٹیچر بھی ہون گے. اصول دنیا دا اے ہے کہ پیپر آؤٹ ہو جائے, یعنی جیڑا پیپر منگل والے دن پینا ہے وہ پیر والے دن بازار چوں ملن لگ پوے. کہندے جی پیپر آؤٹ ہو گیا ہے, طالب علماں نوں پتہ لگ گیا سوال کیڑے کیڑے سن, لہذا تعلیمی بورڈ دا اصول یہ ہے کہ اس پیپر نو کینسل کر دیندے نے, کہندے ہن نواں پیپر بن کے آئے گا. یہ پیپر کینسل ہے کیونکہ آؤٹ ہو گیا. میں صدقے جاواں اللہ دی رحمتوں تے صدقے جاواں کملی والے دی ساڈے تے شفقتوں. میرے نبی نے آخرت دا سارے پیپر آؤٹ کر دیتا, کینسل بھی نہیں ہویا. میرے آقا علیہ السلام نے دس دیتا کہ جدو تسی مرنا ہے قبر 'چ 3 سوال ہونے نے, من ربو کا, ما دینوں کا, ما کنت تقول فی حق حاضر رجل. ایس نورانی چہرے والے محبوب دے بارے کی کہندا سیں؟ پہلا سوال کیڑا, تیرا رب کون ہے؟ دوجا سوال ہے تیرا دین کیڑا ہے؟ تیجا سوال ہے ما کنت تقول فی حق حاضر رجل. ایک گل اتھے کنا, اکثر لوکاں نوں شاید اس گل دا پتہ نہ ہوئے. کئی لوگ کی بڑا رولا پاندے نے بخاری مسلم, بخاری بخاری بخاری. صحیح بخاری شریف اگر پڑھی جائے تو صحیح بخاری 'چ 3 سوال کوئی نہیں, کوئی سوال ہے. مسلم 'چ بھی کوئی سوال ہے. یہ مطلب یہ نہیں کہ 3 سوال ہے نہیں, 3 سوال ہیں لیکن صحیح ہیں چ نہیں, بخاری مسلم چ نہیں, ابو داؤد شریف چ ہیں. سوال ذہن چاہتا سی کہ امام بخاری 6-7 جگہ اس حدیث نو لے آئے, لیکن سوال ایک ہی ہے. وہ سوال کہڑا ہے, ما کنت تقول فی حق حاضر رجل. ایک کوئی سوال, باقی سوالاں دا ذکر ہی نہیں. یہ سوال بنتا سی, اعتراض بنتا سی, علماء جواب دیندے نے, فرماندے نے اصل سوال ہے بھی ایک ہی. اصل جڑا کمپلسری لازمی ضروری سوال ہے وہ ایک ہی ہے, جڑا میری نبی دی ذات دے بارے ہے. دیکھو نا, پہلا سوال یہ ہے من ربو کا, دس تیرا رب کیڑا ہے؟ وہ کہندا ربی اللہ, میرا رب اللہ ہے. پر چھٹیا نہیں اس واسطے کہ اللہ نو تے عیسائی بھی رب مانتے نے, یہودی بھی رب مانتے نے, اور بھی رب مانتے نے. وہ تو اللہ نو تے ماندا ہے, اللہ نو منن والیاں دے کئی ٹولے نے, تو کنہ وچوں ہے؟ وہ پھر دوجا جواب دیندہ ہے, وہ کہندے ما دینوں کا, تیرا دین کیڑا ہے؟ وہ کہندہ دینی الاسلام, میں مسلمان, میرا دین اسلام ہے. ہن چاہیے سی گل مک جاندی, انہیں اللہ دی توحید دا بھی اعلان کر دیتا, یہ بھی دس دیتا کہ میں اسلام تے قائم ہاں, لیکن ہلے بھی مسئلہ کلیئر نہیں ہویا. اسلام دا نام لین والے تے کئی نے, تو اے دس میرے نبی دے بارے کی کہیں دس ہے؟ اسلام اسلام دا نام تے ہور بھی بڑے لیندے نے. ما کنت تقولو فی حاضر رجل, اس نورانی چہرے والے محبوب دے بارے کی آکھیا کردا سے. جے محبوب دے بارے عقیدہ ٹھیک ہے
ਤੇ ਦੂਜੇ ਦੋਵੇਂ ਸਵਾਲਾਂ ਦੇ ਜਵਾਬ ਕਬੂਲ ਨੇ। ਤੇ ਜੇ ਇਹ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ ਤੇ ਤੂੰ ਫੁੱਲ ਫੇਲ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਇੱਕ ਤਾਲਿਬ ਇਲਮ ਸੀ ਨਾ, ਰਿਜ਼ਲਟ ਆਉਣਾ ਸੀ ਤੇ ਆਪਣੇ ਦੋਸਤ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਮੇਰਾ ਅੱਬਾ ਜੀ ਮੇਰੇ ਨਾਲ ਨੇ ਤੇ ਤੂੰ ਇੰਜ ਕਰੀ ਕਿ ਜੇ ਕੋਈ ਮੇਰਾ ਪੇਪਰ ਰਹਿ ਗਿਆ ਨਾ, ਰਹਿ ਗਿਆ ਹੋਇਆ ਤੇ ਤੂੰ ਇੰਜ ਆਣ ਕੇ ਆਖੀ ਤੈਨੂੰ ਤੇਰੀ ਕਲਾਸ ਦਾ ਇੱਕ ਮੁੰਡਾ ਸਲਾਮ ਕਹਿੰਦਾ ਸੀ, ਮੈਂ ਸਮਝ ਜਾਗਾ ਵੀ ਇੱਕ ਪੇਪਰ ਮੇਰਾ ਰਹਿ ਗਿਆ। ਤੇ ਜੇ ਦੋ ਰਹੇ ਹੋਏ ਤੇ ਆਖੀ ਦੋ ਜਾਣੇ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਸੀ। ਉਹ ਜੋ ਰਿਜ਼ਲਟ ਵੇਖਣ ਗਿਆ ਤੇ ਫੁੱਲ ਫੇਲ। ਹੁਣ ਉਹ ਆਇਆ ਤੇ ਵਾਲਦ ਉਹਦਾ ਕੋਲ ਹੀ ਬੈਠਾ ਤੇ ਹੁਣ ਇਸ਼ਾਰੇ 'ਚ ਗੱਲ ਕਰਨੀ ਸੀ। ਉਹਨੇ ਸੋਚਿਆ ਵੀ ਇਹਨੇ ਕਿਹਾ ਜੇ ਇੱਕ ਪੇਪਰ ਰਿਹਾ ਹੋਇਆ ਤੇ ਤੂੰ ਆਖੀ ਇੱਕ ਤਾਂ ਇੱਕ ਸਾਥੀ ਕਲਾਸ ਫੈਲੋ ਤੇਰਾ ਸਲਾਮ ਕਹਿੰਦਾ ਸੀ, ਜੇ ਦੋ ਰਹੇ ਹੋਏ ਤੇ ਆਖੀ ਦੋ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਸੀ, ਇਹਦੇ ਤੇ ਸਾਰੇ ਰਹੇ ਨੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਤੈਨੂੰ ਪੂਰੀ ਕਲਾਸ ਹੀ ਸਲਾਮ ਕਹਿੰਦੀ ਸੀ। ਤੇ ਇਹੋ ਹੀ ਸਮਝੋ ਜਿਹਨੂੰ ਇਹ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ ਨਾ, ਉਹਨੂੰ ਪੂਰੀ ਕਲਾਸ ਹੀ ਸਲਾਮ ਕਹਿੰਦੀ। ਇਸ ਸਵਾਲ ਨੂੰ ਸਮਝੋ। تو گزارش کر رہے ہیں نبی پاک علیہ السلام نے سانو دین کھول کے دس دیتا، اللہ نے دس دیتا میں کنوں چھڑنا ہے کنوں پھڑنا ہے۔ ماں پیو دے نافرمان نو نہیں چھڑنا، زانی نو جڑا اس تے قائم رہے توبہ نہ کرے نہیں چھڑنا، شرابی نو جڑا اس تے قائم رہے توبہ نہ کرے اللہ نے نہیں چھڑنا۔ اے گل یاد رکھو، لوکاں دے حق مارن والے نو نہیں چھڑنا، اونی دیر تک وہ بندہ معاف نہ کر دے، اگر وہ معاف کر دے تو چھڑ دیں گے۔ ایک لڑکی نے اپنے باپ نو پوچھے ابا جی کہ میں لباس کننا رکھاں، جس طرح آج کل رواج ہے نا ادھا ادھا جسم ننگا رکھ دینے، ابا جی میں کنے کے جسم نو ٹکاں؟ فرمایا پتر کننا کہ ننگا رکھا؟ انہیں کہا جننے کے دوتے آگ برداشت کر لیں گی نا انہاں کہ ننگا رکھ لیں۔ سوکھا جواب دیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ، تو اڈے وچوں ہر کوئی نگہبان ہے اور قیامت والے دن ہر ایک نے اپنے اس نگرانی دا جواب دینا ہے۔ ادھروں اللہ فرماندا یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، اے ایمان والےو اپنے آپ نو تے اپنے گھر والیاں نو اگ تو بچا لو، جہنم دی اگ تو بچا لو۔ یارا جہنم دی اگ تو بچن دا طریقہ کی ہے؟ جنہ چیزاں دا اللہ نے حکم دیتا ہے انہاں نو منیا کر، تے جنہ چیزاں تو میرے اللہ نے روکیا ہے انہاں تو رک جا۔ میرے نبی پاک علیہ السلام نے جنہ چیزاں دا حکم دیتا ہے او تے پابندی کر، جنہ چیزاں تو میرے نبی پاک علیہ السلام نے روکیا ہے او دے تو رک جا۔ میرے دوستاں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے غلاموں قیامت والے دن، صحیح بخاری دی حدیث ہے، فرمایا قیامت والے دن تسی میرے کول اس حال دے وچ نہ آنا کہ تسی کسے دا جانور چوری کیتا ہویا وہ تواڈے موڈے تے ہوئے گا، پھر تسی کہو یا رسول اللہ مینوں بچا لے۔ فرمایا میں جواب دیواں گا میں تے ہن کچھ نہیں کر سکدا۔ فرمایا کسے دی کوئی چیز چوری کیتی ہوئی موڈیاں تے رکھی ہوئے گی، کسے دی زمین تے قبضہ کیتا ہویا او بھی تیرے سر تے رکھی ہوئے گی۔ ستے تختہ زمین دے 7 درجے نے، 7 درجے تیرے موڈیاں تے رکھے ہون گے 19 زمین دے، تے تو آکھے گا یا رسول اللہ میرا کچھ کرو، تے میں آکھا کچھ نہیں کر سکتا۔ فرمایا اس واسطے اس حال دے اندر میرے کول نہ آنا، ایتھے دنیا دے اندر رہ کے شریعت دی پابندی کرنا، شریعت مطالعہ تے عمل کرنا۔ میرے دوستاں نبی پاک علیہ السلام نے جنہ شفاعت کرنی ہے، جنہ نے بخشش کروانی ہے، وہ بھی تے سانوں ہوئی فرما کے گئے نے۔ فرمایا سوچو اپنے آپ کو بچاؤ جہنم تو، اگر نہیں بچاؤ گے پھر جہنم دی آگتے ہے۔ اور جنت جان واسطے توحید، رسالت، حقوق اللہ اور حقوق العباد، آخرت ایمان، فرشتیاں تے ایمان، نبیاں تے ایمان، کتاباں تے ایمان، یہ ضروری ہے۔ اگر یہ بندہ نہ رکھے وہ دی بخشش نہیں، قیامت والے دن پریشان ہوئے گا۔
اے اللہ نے سانو ایک موقع دیتا ہے، زندگی ایک بار ہی ملتی ہے، دوبارہ نہیں ملنی، ایک بار زندگی ملتی ہے تو کوشش کرو زندگی تو فائدہ اٹھاؤ، چنگے عمل کر لو، نیکیاں کر لو، گناہوں تو بچ جاؤ، شرک تو بچ جاؤ، بدعت تو بچ جاؤ، اور جھوٹ چگلی غیبت فراڈ دھوکا اس تو بچ جاؤ۔ اگر اس تو بچ جاؤ گے تو میرا اللہ تمہوں اگ تو بچا لے گا، نہیں بچو گے تو اگ تو نہیں بچائے گا۔ ویسے اللہ دی مرضی یہ ہوئی ہے کہ تسی سارے جنت جاؤ، اللہ تو چاہتا ہے جاؤ جنت، کنے رستے دسے، کنی آسانیاں کیتیاں۔ میں تو انہوں نبی پاک علیہ السلام دا فرمان سنانا ہے تھوڑی دیر بعد۔ اس تو پہلے میرے دوستا غور کر دے جانا، اج اسی دنیا دے اندر رہ کے آخرت نو بھول گئے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، دنیا والے یاد رکھو، اج تسی دنیا دے اندر رہ کے آخرت نو یاد نہیں کردے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، میری امتیو ویلا ہونا ہے، سیاتی زمان علی امتی یحبون خمسا وینسون خمسا، میری امتے او بھی ویلا ہونا ہے، پنجا چیزاں نو یاد کرنگے، پنجا چیزاں نو بھول جانگے۔ یحبون الدنیا وینسون الآخرہ، دنیا نال پیار کرنگے، آخرت نو بھول جانگے۔ یحبون المال وینسون الحساب، دنیا دے مال نال پیار کرنگے، یوم حساب نو بھول جانگے۔ فرمایا یحبون القصور وینسون المقبرہ، فرمایا کب محلہ نال مکانہ نال پیار کرنگے، قبرانوں بھول جانگے۔ یحبون الخلق وینسون الخالق، اللہ دی مخلوق نال پیار کرنگے، پیدا کرنے والے خالق نو بھول جانگے۔ یحبون الذنوب وینسون المغفرہ، لوکی گناہاں نال پیار کرنگے، توبہ نو بھول جانگے۔ دیکھو نا، حرام کھان تو اللہ نے روکے، ایک لقمہ حرام دا بندے دے پیٹ چلا جائے تے 40 دن کوئی عبادت قبول نہیں۔ آج جڑا موسم جا رہا ہے نا، یہ جا رہا ہے گنیاں دا، اچھا ٹرالی جا رہی ہوندی ہے تے بڑے بڑے سیانے چٹیاں داڑیاں والے ویکھے وہ گنے کھچ رہے ہیں، یہ حرام ہے۔ میں صادقہ بعد ایک ساتھی نوں کیا، میں کہا ایک ٹرالی چو گنے نہ کھچیا کرو، یہ حرام ہے، مار بڑی پینی اگے۔ کہنا پینی تے اگے بھی ہے ہی، چل 2 ہور پہ جان گیا، 2 ہور پہ جان گیا۔ لیکن یاد رکھو یہ 2 جڑیاں نا تیرے کوئی نہیں چلیاں جانیاں، بڑا سخت عذاب ہے۔ نبی پاک علیہ السلام جدوں عذاب دا ذکر کردے سن تے کردے کردے رون لگ پیندے سن۔ میرے آقا علیہ السلام عذاب دا ذکر کردے رون لگ پیندے، عذاب دے ذکر والیاں آیتاں سن دے تے رون لگ پیندے، آیتاں پڑھ دے رون لگ پیندے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک پڑھ دیاں جتھے عذاب دا ذکر ہوندا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے رون دی آواز نمازی سن دے سن۔ یارو سوچو، اچھا تے ایک گنیاں چو ٹرالی، گنیاں والی ٹرالی تو گنا کھچنا، کھچ کے انہوں چوپنا یا بچیاں نوں چوپن واسطے دینا، یہ حرام ہے کیونکہ تیری ملکیت نہیں۔ اور کڈا گھٹیا طریقہ ہے کہ تسی ٹرالی چو گنے کھچ دیو۔ تسی کسے بھی زمیندار کو چلے جاؤ جدے کماد لگا ہے، ان جا کے کہو جی ساڑھے مہمان آئے نے 10 یا 20 یا 50 سانوں گنے دے دیو، وہ کوئی نہیں موڑ دا۔ اب پنڈا کوئی موڑ دا ہے؟ اب تسی ساگ توڑ لے ہوندے ہو، گنے توڑ لے ہوندے ہو، کوئی موڑ دا ہے؟ جدو موڑ دے نہیں پھر تسی ٹرالیاں جو کیوں کھچ دے ہو؟ جدو حلال طریقے نہ جو ملدا ہے پھر حرام کر کے کیوں کھاندے ہو؟ حتیٰ کہ جڑا ٹرالی ٹریکٹر والا ڈرائیور ہے نا، وہ بھی تانوں نہیں دے سکتا، انہوں بھی اجازت نہیں، کیونکہ وہ مالک نہیں، وہ تو مزدوری تے جا رہے ہیں، وہ مالک نہیں۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، ایک بندہ لمبا سفر کر کے آیا،
لمبا سفر کر کے آیا، او دے جسم دے کپڑیاں دے اوتے مٹی بھی پئی ہے، تھکیا ہویا ہے، تھکاوٹ محسوس کردا ہے تے کہندا یا رب یا رب یا رب، اللہ دی بارگاہ چ دعا پیا کردا ہے، پاک پروردگار اے میرے اللہ اے میرے اللہ اے میرے اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اونوں کیویں بخش دے وے، او دی دعا نو قبول کیویں کرے، او دا کھانا بھی حرام ہوے، او دا پینا بھی حرام ہوے، او دا پہننا بھی حرام ہوے، فرمایا اللہ تعالیٰ اونوں کیویں بخش دے، کیویں بخشے گا اللہ؟ انج بخشش نہیں ہونی۔ اور یاد رکھو نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے اللہ نے مینوں 9 چیزاں دا حکم دیتا ہے۔ میرے آقا فرماندے نے امرانی ربی بتسعن، میرے اللہ نے مینوں 9 چیزاں دا حکم دیتا ہے۔ وہ 9 چیزاں کیڑیاں کیڑیاں نے؟ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اللہ نے مینوں 9 چیزاں دا حکم دیتا ہے، خشیت اللہ فی السر والعلانیہ۔ انہاں وچ پہلی گل یہ ہے کہ اللہ کولوں ڈرنا خفیہ طور پہ بھی اعلانیہ طور پہ بھی۔ کئی لوگ جڑے نا لوکاں دے سامنے تے اللہ کو ڈردے نے، کلیاں نہیں ڈردے۔ یہ مطلب یہ ہے کہ ہر حال دے وچ اللہ کو ڈرنا ہے۔ اللہ دا قرآن بھی کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماندا اے ایمان والو اللہ کو ڈرو۔ یا اللہ کنا ڈریے؟ فرمایا حق تقاتہ ہی، جنہ ڈرن دا حق ہے، یعنی گھر بیٹھا تے اللہ کولوں ڈر، محفل چ بیٹھا تے اللہ کولوں ڈر، کلا بیٹھا تے اللہ کولوں ڈر، دکان تے بیٹھا تے اللہ کولوں ڈر، سودا ویچن گیا تے اللہ کولوں ڈر، سودا خریدن گیا تے اللہ کولوں ڈر، زمیندارا کردا ہے تے کھیت وچ پانی لاونا تے اللہ کولوں ڈر، سودا ویچدا ہے تے اللہ کولوں ڈر، سودا خریددا تے اللہ کولوں ڈر، رشتہ داراں نوں ملن گیا ہے تے اللہ کولوں ڈر، اپنے بیوی بچیاں دے معاملے وچ اللہ کولوں ڈر، اپنے پڑوسیاں دے معاملے وچ اللہ کولوں ڈر، اور ہر حال دے وچ اللہ کولوں ڈر۔ اللہ فرماندا حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ہر حال دے وچ اللہ فرماندا اس حال دے وچ تینوں موت آوے کہ تیرے گلے دے وچ اللہ دے خوف دا پٹا ہوے، اللہ کولوں تو ڈردا ہوے۔ ایک گل یاد رکھ لو، پھر جیڑا بندہ اللہ کولوں ڈردا ہے نا وہ کسی ہور کولوں نہیں ڈردا۔ اسی جیڑا اپنے ذہن چ ایک جملہ بٹھا لیا ہے نا، لوکی کی کہن گے، ہر گل دے وچ اسی کہنا لوکی کی کہن گے، اے نہ سوچیا کر لوکی کی کہن گے، اے سوچیا کر اللہ رسول کی کہن گے۔ اگر میں کم کراں لوکی جو مرضی آکھن، میرا اللہ کی آکھے گا، میرا مصطفیٰ کی آکھے گا۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے مینوں فرمایا خشیت اللہ فی السر والعلانیہ۔ اچھا یہ جنے حکم اللہ نے نبی پاک نوں دیتے نے میرے اللہ دے محبوب دا تے پہلی اس تے عمل سی۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ نبی پاک دا تے پہلو اس تے عمل سی، صرف سانوں دسنا سی، امتیاں نوں دسنا سی۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اللہ فرمایا سونیا خشیت اللہ فی السر والعلانیہ تے، سونیا مخفی طور تے بھی اعلانیہ طور تے بھی اللہ کو ڈردے رہنا۔ کلمت العدل فی الغضب والرضا، فرمایا غصے وچ ہوو پاویں خوشی وچ ہوو، فرمایا انصاف دا دامن نہیں چھڈنا۔ یہ نہیں کہ تواڈے کول کوئی بندہ فیصلہ کراؤن آ گیا تے چوہری صاحب نوں غصہ چڑھیا تے ہن فیصلہ ہور کر دیتا، تے جے چوہری صاحب بڑے خوش نے تے پھر فیصلہ ہور کر دیتا۔ میرے آقا فرماندے نے منوں میرے اللہ نے فرمایا کلمت العدل فی الغضب والرضا،
سونے عدل نہیں چھڑنا، غصے چ بھی خوشی چ بھی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر اللہ نے بھی فرمایا والقصد فی الفقر والغنا۔ تیجا حکم میرے اللہ نے مینوں اے دتا ہے پیارے محبوبہ، پاویں فقر ہوے، پاویں امیری ہوے، پاویں غریبی ہوے، سونیا رب دے محبوبہ کملی والے نو اللہ نے فرمایا سونیا پاویں امیری ہوے، پاویں غریبی ہوے، سونیا پاویں تنگی ہوے، پاویں آسانی ہوے، پاویں غنا ہوے، پاویں فقر ہوے، پاویں غربت ہوے، پاویں دولت مندی ہوے، والقصد فرمایا سونیا درمیانہ روی اختیار کرنی ہے۔ اللہ پیسے دے وے تے جر کے کھاؤ، تے جی اللہ تنگی دے وے تے اوتے صبر کرو، صبر نال وقت گزارو۔ یہ نہیں کہ جی اللہ نے پیسے دیتے نے تے فضول خرچی شروع کر دیو، تے جی اللہ نے مال دیتا ہے فضول خرچی شروع کر دیو، تے جی تھوڑی جی تنگی آ گئی تے اللہ تے گلے شکوے شروع کر دیو۔ نہیں، فرمایا میانہ روی۔ ویسے بھی میرے نبی دا فرمان ہے خیر الامور اوسطها، فرمایا بہترین کام جڑا ہے نا وہ درمیانہ۔ کئی لوگ کی بچی دی شادی کر دینے نا، اتنا خرچہ کر دیندے نے، کہندے جی میرا شریکاں چ نک نہیں رہنا، تے پھر ساری زندگی او قرضہ اتار دیں لگ جاندی ہے۔ بیٹے دی شادی کیتی اتنا خرچہ، اگر میں اتنا خرچہ نہ کیتا میرا شریکاں چ نک نہیں رہنا۔ وہ کملے شریکہ چ نک روے نہ روے تے یہ جڑا قرضہ ہے مقروض بندے دا تے جنازہ بھی نہیں۔ یہ چنگا ہے کہ تو مقروض ہو کے دنیا تو جاویں۔ ایک بندے دا جنازہ آیا، نبی پاک علیہ السلام پڑھاؤں دا عرض کیتا گیا، آپ نے فرمایا میں دا جنازہ نہیں پڑھاواں گا، تے قرضہ ہے۔ ایک صحابی نے عرض کیتی یا رسول اللہ دا قرضہ میں چکدا، میری ذمہ داری، تاں میرے نبی نے جنازہ پڑھایا۔ اندر سوچ، شریکاں دیاں گلاں سننیاں سوکھیاں نے کہ اے کم سوکھا ہے۔ شریک بھی تے گلاں ہی کر سکدے نے، دیندے تے کچھ نہیں۔ جے تو خرچہ تھوڑا کیتا تے کہن گے خرچہ تھوڑا کیتا، تے جے تو مقروض ہو گیا تے کہنا لو جی یہ کڈا ذلیل بندہ ہے، لوکاں دے پیسے نہیں دیندا۔ دوویں پاسے لوکی گلاں کرن گے۔ اس واسطے نظریہ اے رکھ کہ ہمیں تو سرخرو ہونا ہے آقا کی نگاہوں میں، ہمیں تو سرخرو ہونا ہے آقا کی نگاہوں میں، زمانے کا ہے کیا ناصر، زمانے کا ہے کیا ناصر، برا جانے بلا جانے، زمانے کا ہے کیا ناصر، زمانے کا ہے کیا ناصر، برا جانے بلا جانے۔ اس واسطے اس بات پہ غور کر، میانہ روی اختیار کر ہر کام چ، اور جڑا بندہ میانہ روی اختیار کردا انہوں پریشانی بندی نہیں۔ جڑا میانہ روی اختیار نہیں نہ کردا، جدو پیسے کول آئے تے فضول خرچی چ اڑاتے، تے جدو نہیں ہے گے پھر در در تے منگدا پھردا ہے۔ وہ یارا سوچ، شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے، ایک بزرگ دے بارے فرماندے نے کہ وہ کہندا کہ میں خانے کعبے چلیا سا بھی یا اللہ کو شکایت کراں، یا اللہ میرے پیراں جتی بھی نہیں، اتنا غریب ہاں۔ فرماندے نے جدو جا رہا سی نا تے رستے دے اندر ایک بندہ ملیا، او دے پیر ہی کوئی نہیں سی۔ عرض کیتی مولا تیرا لکھ لکھ شکر ہے، میری تے جتی نہیں سی، تے پیر بھی ہے نہیں، تے بھی تے ترے ہی پھردا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے تو تھلے والے وال ویکھ، اتے والے وال نہ ویکھ۔ ایک بزرگ نے کسی نے پوچھا کہ جناب نماز وچ مزہ نہیں ہوندا، مزہ نہیں ہوندا نماز وچ؟ وہ فرمان لگے چنگا سما مزہ نہیں ہوندا، جے مزہ نہیں ہوندا تاں ہی اللہ واسطے پڑھنا، جنوں مزہ ہوندا تے مزہ لین لئی پڑھدا ہے۔ چنگا سما نہیں ہوندا تے اللہ واسطے پڑھ۔
اللہ واسطے جو تو نماز پڑھے گا اللہ دی بارگاہ وچ قبول ہوئے گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام پوچھا گیا یا رسول اللہ مل احسان، احسان کی ہے؟ فرمایا ان تعبد اللہ کأنک تراہ، اللہ دی عبادت انج کر گویا کہ تو انہوں ویکھ رہا، وَإِن لَمْ يَكُنْ کہ جی انج نہ ہو سکے فَإِنَّهُ يَرَاكَ، پھر اے ذہن چ رکھ بھی او تینوں ویکھ رہا ہے۔ پہلا نظریہ یہ رکھ کہ میں اللہ نو ویکھ رہا جے تیرا اے نظریہ نہیں بندا پھر کم از کم یہ نظریہ بنا لا کہ میرا رب مینوں ویکھ رہا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اگلی گل کیڑی فرمائی؟ فرمایا اللہ نے مینوں حکم دیتا ہے وَأَنْ أَصِلَ مَنْ قَطَعَنِي، اللہ نے مینوں حکم دیتا ہے سونیا جیڑا تیرے نالوں تعلق توڑے او دے نال تعلق جوڑ۔ یہ ساری چیزاں ساڈے واسطے، جیڑا تعلق توڑے او دے نال تعلق جوڑو۔ اسی تعلق توڑ دے بھی 40 سال دا تعلق ہوندا تے منٹ مار دیاں توڑ دیاں۔ تو منڈے دے ویاہ تے نہیں سی نہ سدیا، میں اج تو بعد اپنا من جین ختم ہو گیا، تو میرے منڈے دے ویاہ تے نہیں سی آیا، اج تو بعد اپنا مرن جین ختم ہو گیا۔ حدیث دے اندر آندا نبی پاک علیہ السلام دے سب تو امیر صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے کپڑے دے اتے زرد داغ لگا خوشبو دا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا صحابی یہ کہا نشان ہے؟ آقا میں شادی کر لی، میں ولیمہ بھی کیتا سی؟ آقا ہاں۔ یہ دا مطلب ہے کہ صحابی نے میرے نبی نو شادی تے سدیا ہی نہیں، سدیا ہی نہیں۔ میرے نبی نے تو نہیں فرمایا تو مینوں سدیا نہیں، اج تو بعد مینوں بلائی نہ۔ اس واسطے اگر کوئی نہیں سددا تے تعلق نہیں توڑنا۔ مسلمان تو بغیر کسی شرعی عذر تو تعلق توڑے۔ ایک گل یاد رکھو، تعلق توڑیا جا سکتا ہے پر اس گلوں نہیں کہ میں اس کو پٹھیاں دی ایک پانڈ منگی سی تو انہیں نہیں دیتی اس واسطے تعلق توڑ دیو۔ توڑی دی پانڈ منگی سی انہیں نہیں دیتی تعلق توڑ دیو۔ میں انہوں دعوت دیتی سی کہ ساڑھے آن کے اب منڈے دی شادی آمی ان نہیں آیا، انہوں میں منڈے دے ختنے دے بلایا نہیں آیا، بس تعلق توڑتا۔ بہن نے حصہ مانگ لیا، تعلق توڑتا۔ اج کل کئی لوگ بہن دا حصہ مار جاندے نے تے جے انہوں پوچھئے بھی بہن نو حصہ نہیں دیتا، کہندے جی وہ کہندی سی ویرا میں تینوں اپنا حصہ چھڑیا۔ میں کہا ویرا میں اپنا حصہ چھڑیا انج نہیں۔ وہ کہندی جدو تو یہ کہنا ہے جے تو حصہ لینا تے پھر اج تو بعد اپنا مرن جین ختم، پھر تو نے کہنا ہی ہے نا، کیونکہ بھیناں جڑیاں نے انہاں دے دل اپنے بھراواں واسطے بڑے نرم ہوندے نے۔ حصہ دے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا تیرے نالوں تعلق توڑے او دے نال تعلق توڑنا نہیں، او دے نال تعلق جوڑ۔ تعلق جوڑن دے باوجود او بندہ تیرے نال تعلق نہیں رکھدا، او تعلق نہیں رکھدا تے قصور پھر اودا ہوئے گا، تو بری و ذمہ ہوئے گا، تو تعلق توڑن والیاں دی لسٹ وچ نہیں آئے گا۔ تعلق توڑن دیاں کوئی شرعی حداں ہیں، ایک بندہ شریعت دی حداں توڑدا ہے او دے نال قطع تعلقی کیتی جا سکتی۔ ایک بندہ کہندا نماز فرض ہی نہیں، ایک کہ نماز نہیں پڑھدا، ایک فرضیت دا انکار کردا ہے، ایک کفر ہے، او دے نال تعلق توڑیا جا سکتا ہے۔ ایک بندہ نکاح تے نکاح کردا ہے جان کے، انہوں پتہ ہے نکاح تے دوجا نکاح نہیں ہو سکتا، او دے نال تعلق توڑیا جا سکتا ہے۔ یعنی شریعت دی صراحتاً حداں نو جڑا کراس کرے او دے نال تعلق توڑیا جا سکتا ہے۔ ایک آدمی اپنی بیوی نو طلاقاں دے کے پھر گھر رکھ لوے، احتجاجاً او دے نال تعلق توڑیا جا سکتا ہے، کچھ گناہ نہیں ہوئے گا۔ جنہ گلاں تو تسی تعلق توڑ دے ہو یہ تعلق توڑنے والیاں گلاں نہیں۔ قیامت والے دن جڑے شب برات شب قدر دے وچ 8 بندیاں دی بخشش نہیں ہونی، انہاں وچوں ایک بندہ او ہے جڑا تعلق توڑدا ہے۔ اس واسطے تعلق توڑیا نہ کرو، تعلق جوڑیا کرو۔ ہاں کوئی بندہ میرے نبی دی گستاخی کرے، میرے نبی دے کسی صحابی دی گستاخی کرے، میرے کسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل چو کسی دی گستاخی کرے، او دے نال تعلق توڑے جا سکتا ہے۔ کیوں؟ یہ شرعی عذر ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَنْ أَصِلَ مَنْ قَطَعَنِي،
ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਤਲਕ ਤੋੜੇ ਉਹਦੇ ਨਾਲ ਤਲਕ ਜੋੜ। ਪਰ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਅਸੀਂ ਤਲਕ ਕਦੋਂ ਤੋੜਦੇ ਹਾਂ? ਸਭ ਰੋਗਾਂ ਤੋਂ ਰੋਗ ਅਵਲੜਾ। ਆਰਫੇ ਖੜੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਭ ਰੋਗਾਂ ਤੋਂ ਇਹ ਰੋਗ ਅਵਲੜਾ। ਉਹ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਗਰੀਬੀ ਕੰਡ ਵਲਾ ਕੇ ਲੰਘ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਹ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਗਰੀਬੀ ਕੰਡ ਵਲਾ ਕੇ ਇਹ ਲੰਘ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਹ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਗਰੀਬੀ ਤੇ ਬੁਰੇ ਬੰਦੇ ਦੀ सोहबत नालों अर्ज कड़ी फरमाने ने बुरे बंदे दी सोहबत नालों तौबा लख लख वारी। चंगा होया जिंद नेड़े छुट गई किते उम्र नहीं गुजरी सारी। फिर आका अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह फरमाया मन ओतिया मन हरामानी व ओतिया मन हरामानी। फरमाया जेड़ा तेनू महरूम करे उन्हों अता कर। वेख मेरे नबी पाक फरमाते ने ये अल्लाह ने मैनू फरमाइया 9 चीज़ां। जेड़ा तेनू महरूम करे ते तू जवाब दे विच उन्हों महरूम ना कर, तू उन्हों अता कर। और फरमाया आफू अमन ज़लमानी, जेड़ा तेरे ते जुल्म करे ना सोहणिया उन्हें माफ कर दी। जेड़ा तेरे ते जुल्म करे उन्हें माफ कर दी। नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ताइफ वल चले गए, तशरीफ ले गए दीन दी तबलीग वास्ते। जदों जाके तबलीग की आपने सोचा ताइफ दे वडेरियां लोकां नूं जाके दावत देना। जे वडेरे मेरे पिछे लग गए गरीब लोग ही आपे लग जाणगे। जदों वडेरियां नूं जाके मेरे नबी ने फरमाया कूलू ला इलाहा इल्लल्लाह, फरमाया मैं अल्लाह दा नबी हां, कलमा पढ़ाउण वास्ते आया। उन्हां वडेरियां ने आख्या तू ही रह गया सी नबी बनने वास्ते। उन्हां छोकरे लै ले, नौजवान लै ले। उन्हां क्या इन्हां नूं वट्टे मारो। उन्हां ने वट्टे मारे, मदीने दे ताजदार सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नूं वट्टे मारे। मेरे नबी दे कदम मुबारकां जो खून निकलण लग पिया, लहू लुहान हो गए मेरे कमली वाले आका। एक सहाबी नाल ने सोहणिया दुआ कर दियो, पर दुआ करो इन्हां जालिमां वास्ते अल्लाह ताला इन्हां ते पहाड़ सुट देवे, इन्हां ते बदल डिग पैण, इन्हां ते पत्थरां दी बारिश होवे। मेरे नबी ने दुआ की मंगी, अल्लाहुम्मा अल्लाहुम्मा दे कौमी फ इन्नहुम ला यालमून। या अल्लाह मेरी इस कौम नूं हिदायत दे दे, जेड़े रोड़े मारदे ने इन्हां नूं हिदायत दे दे। असल विच मैनू जानदे नहीं, मैनू पछाणदे नहीं, तां रोड़े मारदे ने। तर्जमा करने वाले कीता कहंदा रोड़े ते फरमाया पत्थर मारन वाले यारा, पत्थर मारन वाले यारा। जे तू मैं वल तैनू मैं सीने लावा, तू सीधा ही जन्नत जावे। सोहणिया जेड़ा तेरे ते जुल्म करे उन्होंने माफ कर दी। जदों फतह मक्का होया, मक्का शरीफ फतह हो गया, मेरे नबी दा पूरा कंट्रोल मक्का शरीफ ते आ गया। मेरे कमली वाले आका सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम फाते दी हसीयत दे नाल मक्का शरीफ दे अंदर दाखिल होए। आजी किन्नी कीती? नबी पाक अलैहिस्सलाम ने कचावे दे उत्ते इन्ना सिर झुकाता, इन्ना झुकाता, कचावे नाल आपदा सर अनवर लग गया।
جدو مکہ شریف دے اندر داخل ہوئے نا فاتح دی حیثیت نال چاہیے تے اسی بندہ جدو فاتح ہو کے جاوے ساڈے کرکٹ دا میچ جت کے ہوندے نے سینہ تان کے تردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا نہیں سینہ تان کے نہیں عاجزی کر کے میرے آقا علیہ السلام انج سر چکا کے مکہ شریف چ داخل ہوئے جدو داخل ہوئے نا ہن سارے کافر جنہاں نے نبی پاک علیہ السلام دے یاراں نوں ماریا سی گالاں کڈدے سی پتھر مارن والے بھی موجود نے نبی پاک علیہ السلام نو تکلیفاں دین والے موجود نے ہن نبی پاک علیہ السلام کعبے دے سائے تھلے تشریف فرما لیں نبی پاک علیہ السلام نے انہاں سارے نو فرمایا اوے دسو تے صحیح میرے صحابہ نو مارن والے تواڈے وچ موجود نے مینوں پتھر مارن والے موجود نے گنڈے کھلارن والے موجود نے مینوں مندا بولن والے موجود نے مینوں گالاں کڈن والے موجود نے مینوں روڑے مارن والے موجود نے میری راہ وچ رکاوٹاں بنن والے موجود نے او بھی موجود نے جن نے خانے کعبے دا میں آکھیا سی دروازہ کھول دے عثمان بن طلحہ جڑا چابی بردار سی کعبے دا او بھی موجود سی نبی پاک علیہ السلام نے فتح مکہ تو پہلے ایک واری آکھیا عثمان ذرا دروازہ تے کھول خانے کعبے دا میں اندر جانا چاہنا عثمان بن طلحہ کہنے لگا میں دروازہ نہیں کھولنا میرے نبی نے فرمایا کیوں نہیں کھولنا کہنے لگا نہیں کھولنا ہر ایک واسطے کھول سکنا پر تیرے واسطے نہیں کھولنا فرمایا عثمان بن طلحہ آج تے تو دروازہ نہیں کھول دا اوے او ویلا بھی تے ہونا ہے کعبۃ اللہ دی چابی میرے ہاتھ وچ ہوئے گی جنوں چاہواں گا میں اونوں دیاں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد علماء اہل سنت زندہ باد اور فرمایا جدوں آئے تے پہلی گل کیتی فرمایا عثمان بن طلحہ کتے چابی کدے کو خانے کعبے دی بھئی انہوں نے کہا جی عثمان بن طلحہ کو نبی پاک علیہ السلام نے فرمایا چابی لے آؤ عثمان بن طلحہ کہنے لگا میرے کو تے ہے نہیں میری امی کو لے کار ہے چابی انہوں نے کہا جا لے کے آ وہ چابی لے نہیں جاتا حضرت عمر فاروق نے پڑھیا فرمایا چل نہ چابی لے کے آ وہ دی ماں نو جا کے فرمایا تینوں پتر چاہیے کہ کعبے دی چابی انہوں نے کہا نہیں مینوں پتر چاہیے فرمایا چابی کڈ چابی لے آندی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ہوا دے وچ لہرائی چابی خانے کعبے دی سبحان اللہ فرمایا عثمان بن طلحہ کتھے آقا حاضر ہاں فرمایا کوئی گل یاد ہی ہاں سونے یاد ہے تسی آکھیا سی ایک واری کہ خانے کعبے دا دروازہ کھول تالا کھول میں اندر جانا چاہنا تے تو کیا سی تے میں آکھیا سی میں نہیں کھولنا تے تسی فرمایا سی کہ ایک وقت آئے گا چابی میرے ہاتھ چ ہوئے گی پھر میں جنوں چاہواں گا انہوں دیاں گا تے میں اگوں آکھیا سی کہ پھر عرب دے جڑے قریش آ جڑے وڈے وڈے سردار وہ مر جان گے میں کہا نہیں وہ بھی جیوندے ہی ہون گے پر چابی میرے کو آئے گی سبحان اللہ او یاد ہی آقا یاد ہے فرمایا ویکھ چابی میرے کو آئی کہ نہیں انج لہرائی فرمایا چابی آئی کہ نہیں سونے آ گئی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے شاہ فرمایا عثمان بن طلحہ ادو میں تینوں آکھیا سی کہ چابی مینوں دے دے نہیں تے ایک دن میرے کول آ جانی ہے پھر میں جنوں چاہواں گا اونوں دیاں گا تو اگوں کیا سی یہ ممکن نہیں کیویں ہوئے گا آ ویلا چابی میرے کول آ گئی پر میں یہ چابی اپنے کول نہیں رکھدا کسے ہور نوں نہیں دیندا میں چابی واپس تینوں دینا چابی واپس تینوں دینا اللہ فرماندا سونیا وآت و اوت یمن حرمنی جیڑا محروم کرے انہوں عطا کر میرے آقا علیہ السلام نے فرمایا بڑے بڑے کافر موجود ہو جنہاں نے مینوں گالاں بھی کڈیاں پتھر بھی مارے ایس ویلے تسی میرے قبضے چوں دسو تہاڈے نال سلوک کی کراں کہن لگے ابن کریم کہن لگے کریم کریم دا پتر ہے اسی تو اڈے کولوں کرم دی امید رکھ دے ہیں میرے آقا علیہ السلام نے فرمایا لا تسریب علیکم اليوم اج تو اڈے کول کوئی بدلہ نہیں لینا میں تانوں اونج معاف کیتا جویں میرے بھرا یوسف نے بھراواں نوں معاف کیتا اونج معاف کر دیتا اج تانوں اللہ فرماندا سونے جڑا محروم کرے انہوں عطا کر
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ادھر فرماتا سی صحابہ نوں، فرمایا کسی تے ظلم نہیں کرنا، اگے فرمایا وَعَافُوا عَمَّنْ ظَلَمَنِي، جڑا ظلم کرے انہوں معاف کر دیں، میرے نبی نے معاف کیتا۔ پھر فرمایا وَأَنْ سَمْتِي فِكْرًا وَنُطْقِي ذِكْرًا، اللہ نے میں نے اس گل کا بھی حکم دیتا ہے کہ سونیا جے بولنے تے میرا ذکر کریا کر، سبحان اللہ، تے جے خاموشی اختیار کرنی ہے تو پھر فکر کریا کر۔ اسی کہندے نہیں محفل ذکر و فکر، عام طور تے ذکر دی جڑی محفل ہوندی ہے نا انہوں کہندے نے جی محفل ذکر و فکر، وہ اللہ دا ذکر بھی ہوندا ہے تے آخرت دا فکر بھی ہوندا ہے۔ سبحان اللہ۔ اور پھر فرمایا وَنَظْرِ عِبْرَةً، اللہ نے میں یہ بھی حکم دیتا ہے کہ جدو میں ویکھاں جہان وال تے عبرت حاصل کراں، لوکاں وال ویکھ کے عبرت حاصل کراں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا السید من وعظ لغیرہ، سعادت مند وہ ہے جڑا غیراں نو ویکھ کے انہاں وال ویکھ کے خوش سبق حاصل کرتا ہے، نصیحت پکڑتا ہے۔ بزرگ فرماندے نے بریاں دی محفل چ جاؤ اتھوں بھی سبق حاصل کرو، چنگیاں دی محفل چ جاؤ تو اتھوں بھی سبق حاصل کرو۔ مرید نے پوچھا جناب چنگیاں دی محفل چ تو سبق حاصل ہوندا ہے، بریاں دی محفل چ کی سبق حاصل ہوندا ہے؟ فرمایا چنگیاں دی محفل چ جاؤ تے سبق یہ حاصل ہوندا ہے کہ جو او کردے نے تساں او کرنا ہے، تے بریاں دی محفل چ جاؤ تے جو او کردے نے او تساں نہیں کرنا، یہ سبق ہے۔ سبحان اللہ۔ عارف کھڑی فرماتے نے چنگے بندے دی صحبت یارو، او جویں دکان اتارا سودا پاویں یہ مل نہ لئیے تے بھلے آن ہزاراں، تے برے بندے دی صحبت یارو، برے بندے دی صحبت یارو، کہ جویں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بئیے تے چنگا آن ہزاراں۔ آقا علیہ السلام فرماتے نے اللہ نے میں نواں حکم دیتا وامر بالعرف وقیل بالمعروف، سونیا لوکاں نو نیکی دا حکم دیا کر۔ اس حدیث نو امام قرطبی نے تفسیر قرطبی دی 7ویں جلد صفحہ 346 تے نقل کیتا ہے۔ اگوں حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماندے نے مینوں کملی والے نے 7 چیزاں دا حکم دیتا ہے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں کملی والے نے 7 چیزاں دا حکم دیتا ہے۔ اے ابو ذر تانوں میرے نبی نے کیڑی کیڑی چیزاں دا حکم دیتا ہے؟ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے امرانی بحب المسکین ودنو منہم، نبی پاک علیہ السلام نے فرمایا اے ابو ذر مسکیناں نال پیار کریا کرتے انہاں دے کول بیٹھیا کر، غریباں کو دور نہیں ہونا، غریباں دے کول بیٹھو، انہاں نال پیار کرو۔ فرماندے نے دوسرا حکم میرے نبی پاک علیہ السلام نے مینوں اے دتا وَأَمَرَنِي أَنْ أَنْظُرَ إِلَىٰ مَنْ هُوَ دُونِي وَلَا أَنْظُرَ مَنْ هُوَ فَوْقِي، نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے تو اتلے ول نہیں ویکھنا ہے، اپنے تو تھلڑے ول ویکھیا کر۔ فرماندے نے وَأَمَرَنِي أَنْ أَصِلَ الرَّحِمَ وَإِنْ أَدْبَرَتْ، فرمایا کوئی بندہ تیرے نال تعلق توڑے، تیرے کولوں پیٹ پھیر کے بھج بھی جاوے، تو نبی پاک علیہ السلام نے فرمایا تو او دے نال تعلق توڑنا نہیں، او دے نال تعلق جوڑ۔ فرمایا وَأَنْ أَمَرَنِي أَلَّا أَسْأَلَ أَحَدًا شَيْئًا، چوتھا حکم میرے نبی نے مینوں اے دیتا ہے کہ اے ابو ذر ایویں کسی کو کوئی چیز نہیں منگنی،
کئی لوگوں کو عادت ہوندی ہے، کئی لوگوں کو عادت ہوندی ہے ایویں ہی ہر ایک کو منگی جانا۔ کئی پیر محسوس نہ کرو، میں خود پیراں نوں منن والا، میں خود مرید ہاں۔ کئی پیراں دی عادت ہوندی ہے کہ انہاں دا نظریہ ہوندا ہے کہ ہر کولوں منگو، ہر چیز منگو، ہر ویلے منگو، سبحان اللہ، ہر کولوں منگو، ہر ویلے منگو، ہر چیز منگو۔ یہ تے پیری دی تعریف نہیں۔ میرے نبی پاک فرماندے نے، حضرت ابو ذر فرماندے نے، نبی علیہ السلام نے فرمایا وَأَمَرَنِي اللہ أَسْأَلَ أَحَدًا شَيْئًا، یہ دا مطلب ہے کہ بغیر ضرورت تو کسی کو کچھ منگنا نہیں۔ بہت زیادہ مجبوری آ جائے تو منگ لو۔ کئی ایویں گھروں سودا لین گئے ہوندے نے، پیسے تسی سودا لین جاؤ نا تے کئی بیبیاں وہ آئیاں ہوندیاں نے خرید و فروخت کرن تے وہ دیکھ کے کھلو جاندیاں، اے اللہ واسطے دئی نا روٹی کھانی ہے، 10 روپیے دئی اللہ واسطے روٹی کھانی، وہ دا کر کے 1000 روپیہ کٹھا کر لیندے نے۔ پتہ لگا انہاں منگن والے نے رل کے ایتھے ٹھیکے تے ایک دہاڑا لیا 80,000 سال دا دینا ہے۔ پر میرے نبی نے سانو پکیزہ تعلیم دیتی ہے، ایویں نہیں منگنا کسی کو، بہت مجبوری ہوگی تو منگو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ابو ذر فرماندے نے وَأَمَرَنِي أَنْ أَقُولَ بِالْحَقِّ وَإِنْ كَانَ مُرًّا، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا اے ابو ذر جدوں بھی گل کرنی ہے، حق گل کرنی ہے، پاویں کڑوی ہوگے، سبحان اللہ، کسی نوں کڑوی لگ دی ہے تے پئی لگے، پر گل حق کرنی ہے، حج کرنی ہے، سچ کرنی ہے۔ اسی اج کل کہنے جے میں آ گل کیتی کہ فلانے نوں چنگی نہیں لگے گی، جے میں آ گل کیتی تو فلانے نوں چنگی نہیں لگے گی، گل سچی ہے۔ میرے نبی نے دس دیتا فلانے فلونے دی فکر نہیں کرنی، گل سچی کر دیو پاویں او کڑوی لگے۔ ویسے کم ہے بڑا اوکھا، بڑا جہاد ہے ایس دور چ سچی گل کرنا۔ لوکی اس گل نوں حق مانتے ہیں جڑی انہاں دے حق چ ہوئے، لوکی صرف اس گل نوں حق مانتے ہیں جڑی انہاں دے حق چ ہوئے، لیکن سچی گل ایک کڑوی ہوندی ہے۔ یہ ویسے بھی محاورہ بھی چلتا ہے نا کہ سچ ہمیشہ کڑوا ہوتا ہے، لیکن میرے نبی دی حدیث ہے، فرمایا حق گل کرنی ہے پاویں کڑوی ہوئے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، پھر نبی پاک علیہ السلام نے بھی وَأَمَرَنِي اللہ اخافو فی اللہ لومۃ اللائم، فرماندے نے اے ابو ذر اللہ دے راستے وچ کوئی کم کرنا ہے تے بے فکر ہو کے، بے تھڑک ہو کے کر دے، لوکاں دی ملامت تو نہیں ڈرنا۔ اے نہیں کہنا لوکی مینوں مینے دیندے نے، تانے دیندے نے، لوکی تانے دیندے نے تے دئی جان، لوکی مینے دیندے نے تے دئی جان، لوکی ملامت کردے نے تے کری جان۔ فرمایا جیڑا کم اللہ واسطے کرنا ہے او کر کے رہنا ہے، او کر کے رہنا ہے۔ کئی لوکی تساں ویکھیا ہوئے گا وہ کم کردے نے نا نیک کم اللہ دی رضا واسطے، لوکی انگلیاں ٹھاؤندے نے اے ایڈا نیک نوک تے کوئی نہیں، انہوں کوئی لالچ ہوئے گا، انہوں ڈیسائیڈ کردے نے۔ میرے نبی نے فرمایا لوکاں دی ملامت دا خیال نہیں کرنا، جڑا نیک کام ہے اللہ دی راہ والا کام ہے وہ کرنا ہے۔ اور فرمایا 7واں حکم میرے نبی نے مینوں یہ دیتا وَأَمَرَنِي أَنْ أَكْثِرَ مِنْ قَوْلِ لَا حَوْلَ وَلَا قُوَّةَ إِلَّا بِاللَّهِ فَإِنَّهُنَّ مِنْ كَنْزِ تَحْتَ الْعَرْشِ۔ اور اس حدیث نو صحیح ابن حبان دی حدیث نمبر 2041 اور مسند امام احمد حدیث نمبر 21415 یہ حدیث موجود ہے۔ حضرت ابو ذر فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، اے دی کثرت کریا کر، ایک خزانہ اللہ دے عرش دے تھلیوں آیا ہے، ایک خزانہ اللہ دے عرش دے تھلیوں آیا ہے۔ حضرت سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ، حضرت ابو ذر نو 7 چیزاں دا حکم میرے نبی نے دیتا، حضرت ابو ذر نو 7 چیزاں دا حکم میرے نبی نے دیتا، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ 10 وصیتاں فرمائیاں۔ بس حضرت معاذ بن جبل دیاں 10 وصیتاں تانوں سنا کے اپنی گفتگو نو سمیٹ دینا۔ میں پہلوں آکھیا سی بہتا گھٹ ٹائم بھی نہیں لینا تے بہتا زیادہ بھی نہیں لینا، شارٹ کٹ کر کے
حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں نبی پاک علیہ السلام نے فرمایا لا تشرک باللہ شیئا ان قتلت او حرقت. فرمایا معاذ بن جبل میری گل نو یاد رکھنا، کبھی بھی کسے موقع بھی آ جائے، کیسا بھی موقع آ جائے، کسے نو اللہ دا شریک نہیں کرنا، پاویں تینوں قتل کر دیتا جائے، پاویں تینوں ساڑ دیتا جائے، کسے نو اللہ دا شریک نہیں کرنا. اور دوسرا فرمایا ولا تاس والدیکا. جملے تے غور کرنا، میرے نبی نے حضرت معاذ بن جبل نو کی فرمایا؟ فرمایا ولا تاس والدیکا وان امرکا ان تخرج من اہلک و مالک. فرمایا ماں پیو دی نافرمانی نہیں کرنی، بھاویں او تینوں کہہ دین چک اپنا مال بھی تے اپنی بڈھی نو بھی لے چل تے نکل جا کرو. فرمایا بھاویں اتھوں تک تینوں فرما دین بھی اپنا مال بھی لے جا، مال بچے بھی لے جا تے کروں نکل جا. فرمایا اس تے باوجود بھی ماں پیو دی نافرمانی نہیں کرنی. تیسرا فرماندے نے ولا تترکن صلاۃ مکتوبۃ متعمدا فان من ترک صلاۃ مکتوبۃ متعمدا فقد بریت منہ ذمۃ اللہ. فرمایا پیارے صحابی معاذ بن جبل فرماندے نے پھر یہ بھی فرمایا جان بوجھ کے نماز بھی نہیں چھڑنی، فرض نماز نہیں چھڑنی. جیڑا بندہ جان بوجھ کے فرض نماز چھڑتا ہے فرمایا او اللہ دی ذمہ داری تو بری ہو جاندا ہے، اللہ تعالیٰ او دی حفاظت نہیں فرماتا. فرماندے نے چوتھا حکم ہے دیتا ولا تشربن خمرا فإنه رأس كل فاحشة. فرمایا اے معاذ بن جبل شراب کدی نہیں پینی، شراب جڑی ہے نا اے ہر گناہ دی جڑ ہے. فرمایا پنجواں حکم مینوں اے فرمایا وا ایا کہ اللہ دی نافرمانی تو بچ، اللہ دی نافرمانی کرو گے تے اللہ دی ناراضگی. فرمایا اللہ دی ناراضگی. فرمایا فإن بالمعصیۃ سخط اللہ. فرمایا اللہ دی نافرمانی تو بچنا، اللہ دی ناراضگی تیرے اتے درست ہو جائے. اللہ دی ناراضگی اگر ہو گئی تے تو کسے کم دا نہیں بچے گا. فرمایا چھواں حکم انہوں اے دیتا وَإِيَّاكَ وَالْفِرَارُ مِنْ ضَعْفِ وَإِنْ هَلَكَ النَّاسِ. نبی پاک علیہ السلام نے فرمایا جنگ لگی ہوئے، جنگ زوراں تے ہوئے، لوکی قتل ہو رہے ہون تے جنگ چوں بھجنا نہیں، کانڈ نہیں دینی، سینہ تاننا ہے. فرمایا نبی پاک علیہ السلام نے اگلا حکم دیتا وَإِنْ أَصَابَ النَّاسَ مَوْتٌ فَاصْبُتْ. فرمایا اگر موت آ جائے لوکی ادھر ادھر تے پھر تو دوڑنا نہیں. مطلب کوئی وبا آ جائے، کوئی وبا پھیل گئی ہوئے ایک علاقے دے اندر تے تو اوتھے ہوویں تے اوتھوں دوڑنا نہیں، اگر اس علاقے وچ نہ ہوویں تے اوتھے جانا نہیں. میرے نبی دا کی فرمان ہے کسی علاقے جو وبا پھیلی ہوئے اوتھے جانا نہیں، تے جے تسی اوتھے ہو تے پھر اوتھوں نکلنا نہیں. اور اگے فرماندے نے اٹھواں حکم میرے نبی نے یہ دیتا وَأَنفِقْ عَلَىٰ أَهْلِكَ مِن طُولِكَ. اپنے گھر والیاں تے خرچ کریا کر اپنی استطاعت دے مطابق، نہ کنجوسی کرنی ہے تے نہ قرضے چک چک کے خرچہ کرنا ہے. اور فرماندے نے نوواں حکم نبی پاک علیہ السلام نے میں یہ دیتا ہے لا ترفع عنہم عصاک ادبا. اپنے گھر والوں تو اپنا ڈر بھی ختم نہیں کرنا، ڈنڈا ہاتھ چ رکھنا ہے، ڈنڈا ہاتھ چ رہے تاکہ تیرے گھر والے تیرے کو ڈردے بھی رہن. یہ نہ ہوئے تیرے گھر والے تیرے کو ڈرنوں ہی ہٹ جان. ڈر بھی پاؤنا ہے، پیار بھی کرنا ہے تو ڈر بھی رکھنا ہے. اور فرمایا نویں گل، دسویں گل مینوں کملی والے آقا نے یہ فرمائی وَاقْفِدْهُمْ. فرمایا وَاقْفِهُمْ فِي اللَّهِ. اپنی اولاد دے معاملے دے اندر اللہ کو ڈر اور انہاں دے سینے دے وچ اللہ دا ڈر پا. اپنی اولاد دے سینے وچ اللہ دا ڈر پا. یہ حدیث مشکات شریف دے اندر موجود ہے. ساڈے بچے ویکھدے نا سی، ساڈے چھوٹے چھوٹے بچے ہیں نا تے ساڈیاں بیبیاں کھلا رہی نے، آندیاں نے چپ کر جا کتا آ گئی، چپ کر جا بلا آ گئی، چپ کر جا چور آ گئے، ڈاکو آ گئے.
اور جدو چھوٹے نو تسی کتیاں بلیاں کو ڈراؤنا انہاں وڈے ہو گئے کتیاں بلیاں کو ڈرنا کیوں نہیں کہیں اللہ کو ڈر بیٹا نہ رو اللہ ناراض ہوئے گا اپنے بچیاں نو اللہ کو ڈرایا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے بچیاں دے سینے وچ اللہ دا ڈر پانا ہے کسی اور دا ڈر نہیں پانا میں بڑے اختصار دے نال ایڈا اختصار بھی نہیں تقریباً 1 گھنٹہ تے 5 منٹ تہاڈی خدمت دے اندر حاضری لوائیے اللہ تعالیٰ میرا تہاڈا سب دا حامی و ناصر ہوگے یار زندہ صحبت باقی و آخر دعوانا ان الحمدللہ